ہسپتالوں کے ڈاکٹروں موت نہیں بھول گئی؟ اگلے دن تھوڑا ویکھیا ہی ہوئے گا ایک کلپ آیا سی جڑی لڑکی ہے ڈاکٹر ہے انہیں کیا 6 بندیاں نو ٹیکے لا کے ہمارے ہیں انہوں نے ایک نوجوان وہ بھی سی جڑا اپنی ماں دا اکلوتا بیٹا سی اور وہ دی ماں بڑھ رہی ہے اور تکے کھاندی کھاندی اور ظالمہ قیامت دا دن ہوئے گا اس ماں دا حق ہوئے گا تھوڑا گریبان ہوئے گا اور وچے ہی حکمران بھی شامل ہو حیا کرو شرم کرو تھانو قبر بھول گئی میدان محشر بھول گئی اگلا جمعہ میدان محشر تے شرم نہیں آتی ماما دے کیڑے کیڑے لال مار دے کراچی دے اندر تے ایک بندے نے فائرنگ کر کے ڈاکٹروں زخمی کر چھڑیا بلکہ 2 مار بھی گئے یہ کچھ ہی ہونا وبا ٹھیک ہے جڑا بیمار ہے اپنی طبی موت مر جاتا ہے کوئی ایک بندے نو مارنا ارادتاً ایک قتل ہے تے قتل کی سزا جہنم ہے نبی قرآن نے کیا ہے جس بندے نے ایک مومن کی زندگی بچائی انہیں پوری کائنات نو بچا دیا تے جن ایک مومن نو مارے انہیں پوری کائنات نو مار دیا ساڑھے پاکستان کے اندر اتنی درندگی پھیل چکی یقین کرو کسی کا کوئی بیمار ہو جائے وہ بیچارہ گھبراتا ہے ہسپتال چ کھڑا پہ یہ ایتھے گھر ہی مر جائے جنازہ تو ہو جائے گا تو 4 جی کے آ جائے المیہ ہے کہ ماریا جاندہ ہے کہ ظلم کیتا پھر دوسرا ظلم ہے تو پیسے منگے جاندے نے تیسرا ظلم ہے جنازہ بھی نہیں پڑھن دے غسل بھی نہیں کرن دے میت کو غسل بھی نہیں دین دے ساڑھے حافظ ابتسام الہی ظہیر صاحب حافظہ اللہ انہوں نے اعلان کیتا سی بھی کوئی بھی کرونا دا مریض مر جائے اسی انشاءاللہ انہوں غسل بھی دیاں گے کفن بھی دیاں گے انہوں جنازہ بھی پڑھاواں یہ آندھے نہیں جی مر گیا وہ دل ویکھو بھی نہیں میرے بھائی ظلم دی داستان لمبی نہیں ہویا کر دی لیکن ظلم دی اخیر بڑی پیڑی ہوتی یہ گل یاد رکھو حکمرانو میرے عمر نے کیا سی فرات کے کنارے تک کتا بھی پیاسا مر گیا عمر قیامت دے دن رب دی عدالت چ جواب کی دے گا حکمرانوں تھوڑی حکمرانی دے اندر تے انسان دنیا تو مارے جا رہے ادھر تے کتے دے مرن دا اتنا فکر ہے تے انساناں دے مرن دی جو بھی نہیں میرے بھائی میں بات کر رہا فاسق فاجر دنیا تو جاندہ ہے یہ دی قبر دے اندر 99 سپ مسلط کر دیتے جاندے نے جگاں دے پیر فرماندے نے او سپ قبر چو منہ بار کٹ کے پھوک مار دے روئے زمین تے قیامت آ جائے تینوں سبزہ کوئی نہ نظر آئے ساڑھے علی حدیث رسالے کے اندر ایک واقعہ لکھا گیا کافی دیر ہو گئی واقعہ سچا ہے بالکل حقانیت مبنی فوجی نکلے باہر نکل دے نا سردیاں دے اندر سکیم تے آنے ایک جگہ تے پڑاؤ ڈالیا تے قبرستان سی درمیان تے قبرستان جو گزر کے دوجے پاسے جانا سی تو ادھروں ادھر آؤندے دوپہر دا ٹائم ہے تے ایک قبر ہلن ڈئی ہے تو فوجی آندا میں کولوں دی لنگنا پیا تے قبر اس طرح حرکت کر رہی آندا میں جدوں قریب ہو کے ویکھیا تے قبر چ بہت بڑا سوراخ تے اتوں سورج بھی سر تے آندا میں قبر دے نال ہو کے ویکھیا تے وینا کی ایک قبر دا ٹھواں اس میت نو ڈنگ مار دا میت بھی ہل دیئے تے قبر بھی ہل دیئے
تے آندا میرے کولو رہا نہ گیا تے میں او رفل تے کہ جڑا چھرا نہیں لگا ہوندا انہوں میں داخل کیتا تے اس ٹھوئے نو پیچھے کیتا او ٹھواں قبر چو نکل کے میرے پیچھے لگ جاندا ہے تے میں دوڑنا وہاں آگے جا کے پانی جمع کیتا ہے میں اس پانی دے اندر وڑ جانا وہاں پانی دے قریب پہنچنا تے او جڑا ٹھوا سی نا انہیں اس چھپڑی دے پانی وچ ڈنگ ماریا تے چھپڑی دا پانی ابلیا تے میری پنڈلی تے پہ جاندا ہے تے پنڈلی گل گئی لت تباہ ہو گئی کالی شاہ ہو گئی اندر دنیا دی کوئی دعائی آرمی دے ہسپتالاں چ نہیں چھڈی لیکن اس ٹھوئے تے زہر نو دنیا دی کوئی دعائی بھی ختم نہیں کر سکتی جدا ٹھوا اتنا زہریلا ہے کہ وہ دے سب دا عالم کی ہوئے حضرت سعد بن معاذ کہہ جو رضی اللہ تعالی عنہ یہ نبی دیو صحابی نے جنہ دی وفات دے اتے رب دا عرش ہل گیا ہے نبی علیہ السلام نے فرمایا نا معاذ سعد بن معاذ دنیا تو جاندے نے ھذا الذی تحرک لہ العرش وفتحت ابوابہ ابواب السماء وشہدہ سبعون الفا من الملائکہ لقد زم زمتا ثم فرج عنہ آقا فرماندے نے عبداللہ بن عمر صدیق تراوی نے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے اے سعد ہوئے جدی وفات تے اللہ دا عرش ہل گیا ہے تے 7 آسماناں دے 7 دروازے ہی کھل گئے نے تے 70,000 فرشتیاں نے دے جنازے شرکت کی تے گل بڑی عظیم ہے ایک روایت چاہتا ہے انہیں فرشتے سن کہ جگاں دے پیر ہڈیاں چک چک کے چل رہے ہیں محبوب جی تسی ہڈیاں کیوں چک دے ہو چکیاں نے فرمایا ہے جنازے چ فرشتے کثیر تعداد چاہے نے نا تے میں ہڈیاں اس واسطے چک کے چل رہا کہ فرشتیاں دے پراں تے محمد دا پیر نہ آ جائے صلی اللہ علیہ وسلم میرے محبوب نے دا جنازہ پڑھایا پڑھنے والے کون نے صحابہ سارے ہی جنتی تے جنہ پڑھایا ہے بھی صحابی پڑھان والا پوری کائنات دا سردار محمد صلی اللہ علیہ وسلم تینوں جدو قبر چ لایا گیا نا تے مڑا موئی مٹی پہ جاندی ہے تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام یہ دی قبر تے کھلو گے نا پڑھ دینے اللہ اکبر اللہ اکبر الحمدللہ سبحان اللہ اللہ اکبر آقا علیہ السلام دے صحابہ نے محبوب جی کی گل ہے فرمایا میرے سعد نو قبر پیار نہ ملی ہے تے سعد دیاں پسلیاں جیڑیاں نے او سجیاں کھبے پاسے کھبیاں سجے پاسے تے بعض نے محدثین نے لکھیا ہے کہ حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ کتے پیشاب کر دیا چند چھٹے پہ گئے سن محدثین نے بھی لکھیا ہے تے جگاں دے پیر فرما دینے میں اللہ دی بڑائی تے او دی تسبیح تے حمد بیان کیتی ہے قبر نے میرے سعد نو چھڑ دیتا ہے میرے بھائی انہاں نو قبر جفے چ لے لئی ہے جنہ دے جنازے پوری کائنات دے سردار پڑھان تے صحابہ پڑھن تے آسمان تو نوری ملائکہ بھی جنہیں جنازے چ شرکت کرن تے جنہی میت نو نوری ملائکہ بھی کر دے تے میں تو کس بات دی مولی ہیں آئے کایا ہونے والا فاطمہ دی قبر میت نو لے آتا گیا تے رات دا ٹائم ہے آندہ اے قبر تو جان دی نائی اے میت کس دی آئی اے پاک رسول اللہ دی بیٹی تے حسن حسین دی مائی آیا طرفوں قبروں آوازہ
سن تو میرے بائی حسب نسب دی لوڑ نہیں ایتھے عملہ نال رہائی میرے بھائی آمینہ دلال بخاری دی حدیث ہے قبرستان چو گزر رہے نے تے ویکھیا تو قبراں والیاں نو عذاب ہو رہا ہے میرے پیغمبر علیہ السلام نے 2 چھڑیاں مگوائیاں نے ٹہنیاں ایک اس قبر دے اندر گڑ دیتی ایک اس قبر دے اندر تے نبی علیہ السلام فرماندے صحابہ نے محبوب جی کی گل یہ 2 ٹہنیاں کیوں گڈیاں نے فرمایا اے قبراں والیاں نو عذاب ہو رہا ہے ایک چگل خور سی چگلیاں کردا سی ایتھوں گل سنی تجھے پاسے لائی دعا ساتھیاں نو مسلمان پائیاں نو لڑاندا سی چگل خور سی انہوں چگلی دی وجہ تو عذاب ہو رہا ہے تے دوسرا بندہ پیشاب دے چھٹیاں تو پرہیز نہیں سی کرتا انہوں دی وجہ تو عذاب ہو رہا ہے تے چھڑیاں کیوں گڈیاں جے فرمایا میں ہریاں چھڑیاں اس واسطے گڈیاں نے یہ چھڑیاں اللہ دی تسبیح بیان کرن گیاں اللہ انہاں دے عذاب نو ختم کر دوے گا سبحان اللہ سبحان میرے بھائی جانے تے مولانا فرماندے نے نا گل بڑی کمال دی ہے آندے نے رکھو یاد ہمیشہ قبراں آکھیا نبی سہارے توجہ میرے بل رکھو یاد ہمیشہ قبراں آکھیا نبی سہارے قبر ہمیشہ پنجی واری حال زبانوں پکارے جو میں کر تنہا ایک اکلا تیری بیوی تیرے نال نہیں آئے گی تیرے بچے تیرے نال نہیں ہونگے تیرے رشتہ دار تیرے نال نہیں ہونگے سنگی ساتھی تیرے نال نہیں ہونگے کوئی بہن پائی تیرے نال نہیں آئے گا جو میں گر تنہا ایک اکلا ساتھی لے آئی کوئی تو گل سن لے میں جو میں کر تنہا ایک اکلا ساتھی کوئی لے آوی میرے وچ خرچ نہ ایتھے باجو خرچ تو نال لے آوی خرچہ ہی تو لے کے جانا ہے خرچ کی ہے نماز ہے خرچ کی ہے روزہ ہے خرچ کی ہے صدقات و خیرات نے گل بڑی کمال دی ہم نے میں وچ خرچ نہ ایتھے باجو خرچ نہ آوی میں وچ فرش فروش نہ کوئی فرش بناوی میرا میں وچ نہیں دیوا بالی میں وچ بہت ہندیرا دیوا بال لے آوی حضرت کیا قبر وچ ساتھی پڑھن قرآن پچھانو دکھ سکھ وچ نہ چھوڑ پڑھنا چھوڑیو پڑھنا ساتھی ہو جہانو تے آندھی گئے میں وچ سپ ٹھوئیں زاری بن تریاک نہ آوی یاراں آکھیا ایسی نہیں سمجھے حضرت سانو سمجھاوی ہن تریاک کی ہے ساتھی کون ہے اللہ اللہ حق اللہ سن لو دیون مال اللہ دے کارن اے جڑا مال دنیا ہی دینے اللہ دے راج خرچ کرنے رب دے راج دینے اللہ دیو مال اللہ دے کارن
وچ قبر خرچ قبر دا بائی پڑھن نماز تہجد راتی دیو اے روشنائی اوے فرش قبر دا بدیاں چھوڑو نیک عمال کماؤ چھوڑ شرک نو حق قبولو اے تریاق بناؤ او گناہگار تے سنہان نیکی مشکل نہ کوئی نیکانو قبر ایویں مل سی جیوں کر مشفق مائی میرے بھائی ایک قبر آخرت دیاں کاٹیاں جو پہلی کاٹی آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے میں کہ قبر دے اندر انسان تو جانا ہے اتھے کوئی بھی کام نہیں ہونا کہ ہونا ہے نہ اتھے بوا ہونا ہے نہ باری ہونی ہے پہلے جمعہ ہی کیا سی نہ کفر نو کہے جیب لانی اب مال ایتھے ہی لے کے ایتھے ہی چھٹ جانا ہے قبر چ کسے نہیں کھڑنا پاویں کوئی پوری کائنات کا بادشاہ بھی ہویا ہے وہ بھی ویکھ لو قبر چ پیا نمرود نے پوری دنیا تے حکمرانی کیتی ہے نمرود 4 حکمران گزرے تھے جنہاں آج ورلڈ حکمرانی کی تھی انہاں چ ایک نمرود بھی تے نمرود نو رب نے کیویں ماریا سی بولو کس طرح ماریا سی مچھر دا دانا وار کے ماریا سی نا مچھر دا دانا ایتھوں دی بڑھیا ایتھے بہ جا وہ جدو چھتر ماردا وہ کو بند کر دیندا سی لیکن قرآن کی آمد ہے اللہ اللہ فرعون وال ویکھ لے نمرود وال ویکھ لے قرآن آمد ہے النار یعرضون علیہا غدوا وعشیا ویوم تقوم الساعۃ ادخلوا آل فرعون اشد العذاب آل فرعون جڑے نے روزانہ جہنم دی آگ تے پیش کیتے جاندے بلا ناغا اور انہاں دیاں قبراں دے اندر جہنم دی آگ بل رہی ہے آج کوئی آکھے کہ میں ہن حکمران ہاں میں بادشاہ ہاں جنوں آخرت دا فکر ہے نا وہ کدی بادشاہی تے تخت تے بیٹھ کے بھی انصاف دا ترازو ہاتھوں نہیں چھڑنا یہ نہیں رٹا لاندر ہے نواز شریف چور ہے شہباز شریف چور ہے فلانا بھی چور ہے فلانا بھی چور ہے تے جڑے اپنے چور نے وہ ایک چور نو باہر کر چھڑیا یہ چور نہیں جڑے چینی چور گندم چور کئی وچ بجلی چور بولتے ہیں اینا والی منڈا منڈا مار مزاد تاں سی اینا تے بھی مقدمے کرتا ہے اینا بھی نیب دے حوالے کرتا ہے یہ بھی جیلہ چ جاتے ہیں اینا نو کچھ چ لیا فلانا بھی چور بس کوئی انتقام اللہ اس ملک دی حفاظت فرما اچھی کہہ دو آدمی اللہ اس ملک نو ہر قسم دیاں وباواں کولوں محفوظ فرما اس ملک دے دشمناں نو نیست و نابود فرما تو میں بات کر رہے ہیں میرے بھائی جانا ہے رہنا نہیں آخری بات سن لو نبی علیہ السلام نے فرمایا جیڑا بندہ سورہ ملک پڑھدا نہ رہا قبر دے وچ سورہ ملک کو اس طرح اپنے پراں چ لپیٹ لینی ہے چھپا لینی ہے بندے نو جویں مرغی اپنے بچیاں نو اپنے پراں چ لپا دے ہن اس جمعے وچ کنے بندے نے جڑے رات نو سورہ ملک پڑھ کے سوندے پتہ لگے نا ایکا تو کہیں نے ویکھ لو سورہ ملک پڑھ کے سویا کرو عذاب قبر دے کولوں اللہ محفوظ کر لین گے تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے جیڑا انسان شہادت پا جاندا ہے شہید نو بھی قبر جیڑی ہے عذاب نہیں دیندی
شہید نو قبر چ عذاب نہیں ہوندا، شہادت قبر دے عذاب کو لو بچا لیندی ہے۔ تے جیڑا بندہ جمعے والے دن فوت ہو جاندا ہے اینوں وی قبر چ عذاب نہیں ہوئے گا۔ سبحان اللہ، دعا کریا کرو اللہ جمعے والے دن موت، جمعے رات نو کوئی بندہ فوت ہو جائے، رات تو جمعے نہیں ہوئی ہے، جیڑا جمعے والے دن فوت ہوندا ہے تے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا جیڑا انسان سرحد دے اوتے پہرا دیندا ہے، آقا دی حدیث رباط یوم و لیلۃ خیر من صیام شہر و قیامہ و اما تجرا علیہ عملہ الذی کان یعملہ و اجری علیہ رزقہ و آمن الفتان۔ جڑا سرحد دے اوتے اللہ دے راج پہرا دیندا ہے، اللہ اس بندے نو ایک رات دے روزے تے قیام نالو بہتر ایک ماہ دے روزے تے قیام نالو بہتر اجر عطا کر دے دینے۔ جڑے ساڈے فوجی نے نا یہ رات نو مورچیاں دے پہرے دے دے ائی ستے ہوئے، پاکستان دی اگر فوج نہ ہوندی تو تھانوں چروکڑا انڈیا نے مار چھڑنا، تھوڑے چفیرے ہی دشمن ہے، ایران تھوڑا دشمن ہے، افغانستان تھوڑا دشمن ہے، ہندوستان بھی تھوڑا دشمن ہے۔ ایک رات پہرے دا اینا اجر ہے تے شہید نو اللہ عذاب قبر کولو محفوظ تے حافظ قرآن جدے سینے چ قرآن ہے، قرآن دا قاری ہے، دین دا عالم ہے، تے جدو ایک قبر دے اندر جاندا ہے عرش تو آواز ہوندی ہے وَأَوْحَا إِلَى الْأَرْضِ لَا تَأْكُلِي لَحْمَهُ، اے زمین تیرے اندر میرے قرآن دا قاری آ رہا ہے، قرآن دا حافظ آ رہا ہے، دین دا عالم آ رہا ہے، تو اے دا گوشت نہ کھائی۔ تے زمین بول کے آندی اللہ میں کیویں کھا سکنی ہے، تے سینے ہی تے تیرا قرآن ہے۔ اللہ اللہ، اس واسطے میرے بھائیوں ٹائم ہو گیا ہے، چھڈ دنیا نو بندیا جانا ہے، تیرا آخر گور ٹکانا ہے۔ گور کی نو آگے بولو، اور چھڈ دنیا نو بندیا جانا ہے، تیرا آخر گور ٹکانا۔ تے گل سن لے، اوے قبر تینو قبر آوازاں دیندی ہے، کی آندی ہے؟ انا بیت التراب، میں مٹی دا کچا مکانا، انا بیت الدود، میں سپ سے ٹھویاں دا گھراں، انا بیت الوحدہ، میں تنہائی دا گڑاواں، انا بیت الغرفہ، تو میرے عذاباں نو جاندا ہی نہیں، تو میرے عذاباں نو پہچاندا ہی نہیں۔ تے آندی کہ تینو قبر آوازاں دیندی ہے، 5 وقت او یاد کریندی ہے، تیری اجڑی گی جوک وسیندی ہے۔ اے جوک جڑیاں وسدیاں نے پیاں گھر واسطے نہ ویکھ لے اج کل جی کنے ٹر گئے نہیں، نظر پھیر ہاں۔ میرا شیخ الحدیث مولانا عبدالحمید ہزاروی صاحب کتھے نے؟ نظر پھیر لے، مولانا عبدالرشید ہزاروی صاحب اگلے دن، قاری یحییٰ رسول نگری اگلے دن گئے نے، مولانا عبدالرحمن لدھیانوی صاحب اگلے دن گئے نے، اس تو اگے آنا مولانا ثناء اللہ خان صاحب علم دے پہاڑ سن اگلے دن فوت ہو گئے نے۔ کنے کو نظر اس تو پیچھے ٹر جا، میرا یزدانی کی چھئی، میرا علامہ احسان کی چھئی، نظر پھیر لے میرا بادشاہاں دے چہرے والا داؤد غزنوی کی چھئی۔ تے گل بڑی پیاری ہے، تیری اجڑے گی جوک وسیندی ہے، ایتھے بیٹھ صدا نہ رہنا ہے، اور وچ قبر دے بہت اندھیرا آئی، کمرے چ لائٹ بند ہو جائے، نیرا ہو جائے، آنا جی بتی بالو، موبائل دی لائٹ بال لو، تینوں گھبرا پینا شروع ہو جاندا ہے۔ اس نیرے نالوں کئی گنا نیرا قبر دائی، کدی اس نیرے نو بھی یاد کر لیا کر، کدی اس نیرے نو نیرے چ بہ کے یاد کر لیا کر۔ تے قبر آندی ہے وچ قبر دے بہت اندھیرا آئی، نالے گرمی دا دکھ ودھیرا آئی۔ میرے بھائی ایتھے 1 منٹ لائٹ بند ہو جائے،
تیرے کو برداشت نہیں ہوندا تے اوتھے کی ہے وچ قبر دے بہت اندھیرائی نالے گرمی دا دکھ ودیرائی او محلہ چ زندگی بسر کرنے والے ایئر کنڈیشن کمریاں چ زندگی بسر کرنے والے وچ قبر دے بہت اندھیرائی نالے قبر دا گرمی دا دکھ ودیرائی او پانا دکھ تکلیفاں گھیرائی عذاب قبر نے بڑا ستانا ہے اوتھے سب ٹھوئے آون گے تیرا گوشت کٹ کٹ کھاون گے اوتھے سب تے ٹھوئے آون گے تیرا گوشت کٹ کٹ کھاون گے او زہریلے ڈنگ چلاون گے پھر رونا تے کرلانا آئی تے گل سن لے سپ تے بچھو اوتھے ڈنگ چلاون گے چربی تے گوشت کیڑے پہ کھاون گے اوے مادری حکیم کوئی دارو نہ لاون گے انسان دی ذات دسے نائی تے مولا نے قبر مروڑے جیویں کولو مروڑ دا ویکھیا جے کدی کولو او بول دے نہیں قبر مروڑے جیویں کولو مروڑ دا گنے دیاں ہڈیاں جیویں ویلنا توڑ دا ٹوٹ گئے جوڑ سارے ککھ نہیں جے چھوڑ دا پھر دوزخ تیار شک نہیں اللہ تعالیٰ سانو ساریانو قبر دا فکر کرن دی توفیق عطا فرمائے اور نماز دا فکر کرن دی توفیق عطا فرمائے اپنا ذکر کرن دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ